دا اوکھے سوکھے کرنے جے میں شعر پڑھ رہا محمد محمد پکیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی احد نال احمد گلیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی احد نال احمد گلیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی پہلا شعر عرض کر رہے ہوں ہے زندگی انا خوش نصیباں دی زندگی ہے زندگی انا خوش نصیباں دی زندگی جنا دی مکھڑا تکیندے گزر گئی جنا دی مکھڑا تکیندے گزر گئی احد نال احمد گلیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی اگلا شعر عرض کر لگا سماعت فرمو جے 10 منٹ اس ناس تو ہو گئے تو پھر بھی ٹھیک ہے آج 10 منٹ دا سماعت فرماؤ شعر حلیمہ دی ڈاچی دا کر کے تصور حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیندے گزر گئی کھرے ڈاچیاں دے چمیندے گزر گئی احد نال احمد گلیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی ہر بندے دی خواہش ہے کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت ہو جائے لیکن تے قسمت دیتے نصیبہ نکالا نا تے ساڑھے کل اسی ایک ہیلہ جا کر دے ہم نے وہ ہیلہ ایک بیان کیتا جائے ایک خواجہ یار فریدی کلام ہے خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ نے لکھے سماعت فرماؤ کدے خواب وچ مصطفیٰ آپ آویں کدے خواب وچ مصطفیٰ آپ آویں مزارات دیوے گزر گئی مزارات دیوے بلید گزر گئی مزارات دیوے بلید گزر گئی احد نال احمد